جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دی او تر جاندے نے جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دی او تر جاندے نے مدنی دا جس دم ذکر ہوندے مدنی دا جس دم ذکر ہوندے دل مومنہ دے ٹھر جاندے نے دل مومنہ دے ٹھر جاندے نے جڑے لڑ لگ جاندے نے آقا دے سو رب دیو تر جاندے نے اللہ اللہ جنہ تکیا کملی والے نو اونا یاران دی کی گل کریے جنہ تکیا کملی والے نو اونا یاران دی کی گل کریے سر رکھ کے سونے دے قدماں وچ ہس دے مر جاندے نے سر رکھ کے سونے دے قدماں وچ ہس دے مر جاندے نے ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
الذین آمنوا وعملوا الصالحات طوبى لهم وحسن مآب. وقال اللہ تعالی فی القرآن المجید فی مقام آخر یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا. یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی ادب احترام دے لائق بزرگ دوستو عزیز بھائیو، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے، اور ساڑے مل بیٹھنے نو اجدہ اے فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے. میرے پیارے بھائیو، اللہ پاک نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو دنیا تے ڈرون والا بھی بنا کے بھیجیا تے بشارتاں دین والا بھی بنا کے بھیجیا ہے. میرے محبوب پیغمبر نے جتھے لوگاں نو انہاں دے برے انجام تو ڈرایا ہے، اور آپ علیہ السلام نے دسیا کہ اے برائیاں کرو گے تے تواڈے نال اے حشر ہوئے گا، توانوں اے عذاب ہوئے گا. اوتھے میرے محبوب پیغمبر نے اے بھی لوگاں نو دسیا ہے
کہ اگر تسی اے اچھے کام کرو گے تے تواڈے واسطے اے بشارتاں نے، تواڈے واسطے اے خوشخبریاں نے۔ میرے سونے محبوب پیغمبر نے اپنی زندگی اندر سینکڑوں خوشخبریاں دیتیاں نے، ہزاراں خوشخبریاں دیتیاں نے، جنہ خوشخبریاں دا زیادہ تر تعلق صحابہ کرام دے نال ہے، اور انہاں وچوں اکثر خوشخبریاں دا تعلق صحابہ دے نال ہون دے نال صحابہ تو بعد پوری امت دے نال بھی انہاں خوشخبریاں دا تعلق ہے۔ میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے خوشخبریاں دیتیاں جنہ واسطے میرے تیرے سہنے نبی زیادہ تر لفظ استعمال فرمایا کردے سن، توبا لہو، توبا لہو، توبا لہم، توبا لہم۔ ادا میں نے کہ خوشخبری ہے انہاں لوگاں واسطے، بشارت ہے انہاں لوگاں واسطے، بہتری ہے انہاں لوگاں واسطے، اچھائی ہے انہاں لوگاں واسطے، برکت ہے انہاں لوگاں واسطے، عزت ہے انہاں لوگاں واسطے جڑے جڑے لوگ اے نیکیاں کرنگے۔ سبحان اللہ۔ ان آئیے ذرا پیار محبت نال۔ اچھا ماشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان چ جڑا بھی جملہ نکلدا ہے، لفظ نکلدا ہے، بڑا پیارا تے خوبصورت ہوندا ہے۔ تو مومنہ نے محبت کیتی ہے نبی پاک علیہ السلام دے منہ وچوں نکلے ہوئے اس لفظ نال، توبہ۔ ہاں جی دوستاں نے، بزرگاں نے، میرے ویراں نے، معززات ماما بہناں نے اپنیاں بیٹیاں دے نام، اپنیاں بچیاں دے نام توبہ رکھے نے۔ کیوں؟ کہ یہ لفظ پیارا ہے، نبی پاک دے زبان پاک وچوں نکلے ہے، کتنا خوبصورت نام ہے توبہ، بڑی مبارک بات ہے، مبارک بات ہے اس بندے واسطے۔ اللہ واللہ۔ آئیے ذرا توجہ کیجئے، آج دے خطبہ جمعہ المبارک دے اندر اپا او خوش نصیب بندیاں دا تذکرہ کرنا ہے جڑے خوش نصیب بندیاں نو میرے نبی نے فرمایا توبہ لہم، توبہ لہم۔ خوشخبری ہے انہاں واسطے، بشارت ہے انہاں واسطے۔ آئیے توجہ کیجئے، اللہ پاک نے میرے تیرے محبوب پیغمبر نو بشارتاں دے کے بھیجے ہے، خوشخبریاں دے کے بھیجے ہے۔ یہ کتھے لکھے ہے؟ سورت الاحزاب۔ آئیے ذرا توجہ کیجئے، یہ ایت میں خطبے اندر بھی پڑھیے تو میں اتھو ہی گل شروع کردہ ماں کہ اللہ پاک نے میرے محبوب پیغمبر دے صفاتی نامہ وچوں ایک صفاتی نام ہی رکھ دیتا ہے۔ ہاں جی، مبشرہ، میرا نبی بشارتاں دین والا ہے، بشیرہ، میرا نبی خوشخبریاں دین والا ہے، بشارتاں دین والا ہے۔ تو سورت احزاب دے اندر جس انداز نال اللہ پاک نے میرے نبی نو مخاطب کیتا ہے اور آپ دیاں انہاں صفتاں دا تذکرہ کیتا ہے، بڑا پیارا مقام ہے، محبت دا مقام ہے، چاہت دا مقام ہے، اللہ پاک دی طرفوں بڑے فضل و کرم دا مقام ہے۔ آئیے توجہ نال سماعت فرمائیے، اللہ واللہ اللہ فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ خالق کائنات نے بڑے پیار نال مخاطب کیتا اپنے محبوب پیغمبر نو۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر، میں رب نے جویں تینوں دائی بنایا، میں رب نے جویں تینوں سراج منیر بنایا، میں رب نے جویں تینوں نذیر بنایا، اے میرے محبوب پیغمبر میں رب نے جویں تینوں شاہد بنایا، اوویں میں رب نے تینوں مبشر بھی بنایا، بشارتاں دین والا بنا کے بھیجے آئے۔ اللہ والا دوسرے مقام تے اللہ پاک نے ایسے صفت دا تذکرہ اس انداز نل فرمایا، فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔
اللہ اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا اے سورت رات نکل آئیے سورت رات دے اندر اللہ پاک نے اوہی لفظ بولے ہے جڑا لفظ میرے نبی کو ساری زندگی بلوایا جڑا لفظ میرے محبوب پیغمبر دی زبان پاک وچوں ادا کروایا توبہ توبہ رب نے اپنے قرآن پاک اندر بھی تذکرہ فرما دیتا سورت الرعد فرمایا الذین آمنوا وعملوا الصالحات توبہ لہم اللہ فرماندے نے جڑے لوگ ایمان لے آن تو بعد نیک عمل کردے نے میں رب دا اعلان توبہ لہم انہاں واسطے خوشخبریاں نے انہاں واسطے بشارتاں نے اللہ اللہ انہاں واسطے مبارک باداں نے فرمایا توبہ لہم وحسن اور انہاں لوگاں دا اچھا انجام ہوئے گا انہاں لوگاں دا اچھا ٹھکانہ ہوئے گا جڑے لوگ ایمان لے آن تو بعد اچھے عمل کر دینے انہاں واسطے کی ہوئے گا توبہ لہم اچھا انجام بھی ہوئے گا تے نال نال توبہ لہم انہاں واسطے توبہ دا مقام ہوئے گا ایک حدیث پاک دے اندر میرے محبوب پیغمبر نے فرمایا توبہ تو مراد جنت دا ایک درخت بھی ہے سبحان اللہ آئیے ذرا توجہ کیجئے حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ راوی نے حدیث مسند احمد دے اندر اور حدیث دا نمبر 11673 میرے نبی دی حدیث اٹھا کے ویکھ لو کائنات دے رہنا لیو میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا توبہ شجرۃ فی الجنہ شجرۃ فی الجنہ مسیرتھا مئۃ عام توبہ تو مراد ایک مہینہ اے بھی ہے میرے نبی نے فرمایا رب نے جنت دے اندر ایک درخت تیار کیتا ہے رب نے او دا نام توبہ رکھیا ہے اللہ اللہ تے میرے تیرے محبوب پیغمبر نے پتہ کی فرمایا میرے نبی فرماندے نے اس جنت دے درخت دا جدا نام اللہ نے توبہ رکھیا ہے اینا لمبا سایہ ہے میاں تو آمن 100 سال سواری سفر کر دی روے 100 سال دی سواری دے سفر دا اللہ اللہ سفر مک سکدا ہے پینڈا مک سکدا ہے لیکن جنت دے اس درخت دا سایہ نہیں مک سکدا جس درخت دا نام اللہ نے رکھے ہے توبہ توبہ سبحان اللہ لیکن عام طور تے توبہ دا معنی جڑا ہے نا او اے ہوئی ہے جڑا میں شروع وچ تذکرہ کر دیتا ہے توبہ لہم بشارت ہے خوشخبری ہے اللہ اللہ او میاں او بڑے قسمتاں والے نے جنہاں نو میرے نبی دی زبان وچوں بشارتاں مل گئیاں او میرے محبوب پیغمبر دے صحابہ کنیاں قسمتاں والے جنہاں نو میرے نبی نے بشارتاں دتیاں خوشخبریاں دتیاں سبحان اللہ اور او لوگ کنے بھلے لکھاں والے نے جنہاں نو قیامت تک آن والے لوگاں وچوں جنہاں نو میرے نبی نے بشارتاں دے دتیاں انہاں واسطے فرما دیتا توبہ لہم سبحان اللہ آئیے ذرا توجہ کیجئے سن دے جانا کائنات رہنا لیو اور سب تو پہلے نمبر تے خوش قسمت او بندہ کیڑا ہے خوش نصیب او لوگ کیڑے نے جنہاں نو میرے نبی نے فرمایا توبہ لہو سبحان اللہ اے ویکھ لو راوی حضرت عبداللہ بن بسر جے سلسلہ تے احادیث صحیح علامہ البانی نے اس روایت نو صحیح آکھیا توجہ کرنا میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے فرمایا توبہ
توبا لمن رآنی لمن رآنی لمن رآنی ادا ترجمہ سمجھ کے تڑپ جایا جے کائنات دے رہنا لیو میرے نبی نے سب تو پہلے نمبر تے توبہ دا کنہ واسطے وعدہ کیتا میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا آپ نے فرمایا اونا خوش نصیباں واسطے توبہ بشارت خوشخبریے جنہ خوش نصیبان میں محمد دیاں زیارتاں کیتیاں نے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم اونا واسطے بشارتاں نے جنہ نے مینو تکیا نالے میرا کلمہ پڑھیا نالے میرا چہرہ تکیا نالے میرا کلمہ پڑھیا نالے میرے چہرے دیاں زیارتاں کیتیاں اللہ واللہ کی مراد نبی دے صحابہ مراد نے نبی دے یار مراد نے نبی دے جناب والا ازواج مراد نے نبی دے بنات مراد نے نبی دے اہل بیت مراد نے سبحان اللہ فرمایا توبہ لمن رآنی اونا لوگانو خوش خبریاں ہون جنانو اللہ نے میں محمد دا ساتھ نصیب کر دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم پھر منو انج کہن دیو ابو بکر کنیاں قسمتاں والا جنہوں میرے نبی دیاں زیارتاں نصیب ہویاں عمر کنیاں قسمتاں والا جنہوں میرے نبی دیاں زیارتاں نصیب ہویاں عمر تے عثمان تے علی کنیاں قسمتاں والا جنہوں میرے نبی دیاں زیارتاں نصیب ہویاں سبحان اللہ حسن و حسین کنیاں قسمتاں والے جنہوں میرے نبی دیاں زیارتاں نصیب ہویاں میرے نبی دیاں ازواج کنیاں قسمتاں والیاں جنہوں میرے محبوب پیغمبر دے ساتھ نصیب ہو گئے جنہوں میرے نبی دے چہرے دے دیدار نصیب ہو گئے جنہوں میرے نبی دا ساتھ نصیب ہو گیا توبہ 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 لمن رآنی میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا جن نے مینو ویکھیا او دے واسطے بھی بشارتاں نے وَتُوبَى لِمَنْ رَآ مَنْ رَآنِي فرمایا او دے واسطے بھی توبہ تے او دے واسطے بھی بشارتاں نے جنہ نے میرے صحابہ دیاں زیارتاں کیتیاں جنہ نے ابو بکر نو ویکھیا مینوں تے نہیں ویکھ سکے پر جنہ نے میرے صحابہ نو ویکھیا او بھی بڑے قسمتاں والے نے او بھی بڑے جناب والا بشارتاں دے حقدار نے جنہ نے ابو بکر نو ویکھیا جنہ نے میرے عمر نو ویکھیا جنہ نے میرے بلال نو ویکھیا جنہ نے میرے علی نو ویکھیا جنہ نے میرے حسن و حسین نو ویکھیا جنہ نے میرے صحابہ نو ویکھیا او بھی بڑیاں قسمتاں والے نے اللہ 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 کائنات دے رہن والےو رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا سورت الرعد فرمایا الذین آمنوا وعملوا الصالحات طوبی لہم وحسن مآب اللہ فرماندے نے سارے میرے بندیاں بچوں سارے خوش قسمت نہیں کچھ خوش قسمت نے چند خوش قسمت نے انہاں وچوں پہلے نمبر تے جنہاں نے میرے محبوب پیغمبر تے جاناں واریاں جنہاں نے میرے محبوب پیغمبر تے جاناں قربان کیتیاں جنہاں نو میں رب نے مصطفیٰ دے یار بنا دیتا حدیث دوسری سنا دیواں میرے ذہن اندر آ گئی میرے نبی نے فرمایا اے کائنات دے رہن والےو میں جتنے بھی اللہ فرماندے نے میں رب نے جتنے بھی دل بنائے انہاں ساریاں وچوں مینوں سونا دل لگیا تے میں محمد بنا دیتا پھر مینوں سونے دل لگے تے میں اپنے نبی بنا دیتے تے تیسرے نمبر تے مینوں دل جنہ دے سونے لگے انہاں خوش نصیباں نوں میں اپنے نبی
دا صحابہ بنا دیتا. اللہ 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 کائنات دے رہنا لیو میرا دل کر دے میں صحابہ ہی کردہ جاواں. میرا دل کر دے میں صحابہ دے نعرے بلند کردہ جاواں. سب تو پہلے حقدار تو بعد میرے نبی دے صحابہ نے. دعا کرو کل قیامت دا دن ہوے نبی دے نال نبی دے یاراں دا ساتھ بھی نصیب ہو جاوے. سبحان اللہ. آئیے ذرا توجہ کیجئے بات دور نہ چلی جائے. دوسرے نمبر تے کا بندہ کیڑا خوش نصیب ہے جنہاں واسطے میرے نبی نے فرمایا جدے واسطے میرے نبی نے فرمایا توبہ لہو توبہ لہو. سبحان اللہ سبحان اللہ. گل بڑی پیاری آ گئی ہے میرے اور تخاڈے محبوب پیغمبر جناب محمد. پیار محبت نال سارے اچھی آکھیا کرو درود پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر دی حدیث پاک کائنات دے رہنا لیو عبداللہ بن بسر راوی نے اس روایت دے بھی اور سنن نسائی دے اندر سنن ابن ماجہ دے اندر بھی حدیث پاک موجود ہے. اللہ اللہ جملے بڑے پیارے نے گل بڑی پیاری ہے ایمان والیا لیکن ضرورت عمل دیئے. اللہ کے دعا کرے اللہ میں تینوں عمل دی توفیق عطا کر دے وے. او میاں جے عمل نہ ہویا تے خالی واز کرنے کل قیامت والے دن ساڑے خلاف ہو جان گے. جے عمل نہ ہویا تے خالی تقریراں سننیاں کل قیامت والے دن ساڑے خلاف ہو جان گیاں. اس واسطے تقریر جدوں بھی سنو جمعہ جدوں بھی سنو اے ہوئی نیت بنا کے سنو اسی جو سنا گے عمل دی کوشش کران گے اور رب کو عمل دی دعا بھی کرنی ہے انشاءاللہ. اللہ واللہ اللہ سونے عمل دی توفیق عطا فرما دے. گل بڑی پیاری آ گئی میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے محبوب پیغمبر نے فرمایا توبہ لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا. اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا. میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا توبہ لمن وجدا. آج میں پورے جمعے دے اندر جتنے بھی نبی پاک علیہ السلام دے فرامین بیان کرنے نے نا انہاں دے اندر اے لفظ ہی آئے گا توبہ توبہ. اللہ واللہ میرے آقا فرماندے نے توبہ لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا. اللہ واللہ میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا آقا فرماندے نے او دے واسطے بھی میں محمد توبہ دا اعلان کردا واں. اس خوش نصیب بندے واسطے بھی میں محمد بشارتاں دینا واں لمن وجد فی صحیفتہ جدے نامہ اعمال دے اندر سب تو زیادہ عمل اے ہویا کیڑا عمل استغفر اللہ استغفر اللہ اللہم اغفر لی لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہ اللہ میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اے کائنات دے رہنا لیو جدے نامہ اعمال دے اندر سب تو زیادہ اے جملہ لکھیا ہویا کہ اللہ سونے میرے نالو وڈا گناہگار کوئی نہیں تے تیرے نالو وڈا بخشنہار کوئی نہیں. اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے. سبحان
سبحان اللہ جیڑے بندے نے سب تو زیادہ اللہ دے سامنے اپنے گناہاں دی معافی دا اظہار کیتا اپنے گناہاں دی معافی منگے جیڑے بندے نے رب کولو گناہاں دی توبہ کیتے میرے آقا فرماندے نے او دے واسطے بھی دنیا اندر بھی بشارتاں نے تے کل قیامت والے دن بھی توبہ لہو بشارتاں ہی بشارتاں ہون گیاں اللہ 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 انج کر کے پیار محبت نہ لاکھیا کرو رب سونے دے سامنے اللہ اللہ ساڈے دل دی پہلی پکار تو مولا سانو معاف کریں اللہ اللہ ساڈے دل دی پہلی پکار تو مولا سانو معاف کریں اسی بندے ہاں بڑے گناہگار تو مولا سانو معاف کریں ساڈے دل دی دوجی پکار مولا سانو پکا بنا دے نمازی تیرے دین دے راتے لڑ لڑ کے ہو جائیے شہید یا غازی تیرے ولیاں وچ ساڈا نا آوے تینوں انج کریے اسی راضی تیرے نبی دی سنت نہ چھڈیے بھاویں جان دی لگ جائے بازی تو مولا سن معاف کریں اللہ اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا الذین آمنوا وعملوا الصالحات طوبی لہم وحسن مآب ایک باری سارے کہو اللہ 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 جڑے سر تھلے کیتی بیٹھے نے وہ بھی ذرا سر چک کے میرے ول ویکھو ذرا توجہ کرنا اللہ اللہ دو عمل ہو گئے تیسرے نمبر تے میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے گل کیتی تے میرے تیرے حق دی گل کیتی میرے سوہنے نبی نے گل کیتی تے میری تیری گل کیتی کائنات دے رہنا جڑے لوکی درمیانے طبقے نال تعلق رکھ دے نے انہاں واسطے میرے نبی نے بشارتاں دتیاں نے انہاں واسطے میرے نبی نے خوشخبریاں دتیاں نے گل بڑی پیاری ہے جامعہ مسجد عمر دے غیور نمازیا غور کرنا توجہ کرنا میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سہنے نبی نے فرمایا توبہ لمن ہدی الی الاسلام وکان عیشہ کفافا وکان میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا میں محمد اس بندے واسطے خوشخبریاں دینا وا توبہ دا اعلان کرنا وا جڑے بندے دا کاروبار گزارے مطابق ہووے جڑے بندے دی دکان گزارے مطابق ہووے جڑے بندے دی تجارت گزارے مطابق ہووے اور درمیانے طبقے نال تعلق رکھن والے میرے نبی نے تواڈے واسطے بشارتاں دتیاں نے واللہ اللہ میرے سوہنے نبی نے فرمایا جس بندے دے کول کھان پین دا سامان گزارے مطابق ہووے جڑا بندہ درمیانے طبقے نال تعلق رکھدا ہووے میں محمد دے واسطے بشارتاں دینا وا میں محمد دے واسطے توبہ دا اعلان کرنا وا صلی اللہ علیہ وآلہ وسلم ایک شرط ضرور ہے او شرط دے اندر ہونی چاہیے او شرط بندہ پوری کر دے او دے واسطے توبہ دا اعلان میں محمد کر دیاں گا صلی اللہ علیہ وآلہ وسلم او شرط کیڑی ہے میرے نبی نے فرمایا وکانا جڑے بندے کل درمیانی اللہ اللہ درمیانے قسم دا مال ہویا جڑا بندہ درمیانے قسم دے لوگاں نال تعلق رکھن والا ہویا تے اے دے نال نال او بندہ رب دا شکر کرن والا بھی ہووے انج نہ آکھے میں لٹیا گیا میں ماریا گیا میرے کول تے ہے ہی کچھ نہیں انج نہ آکھے
بے شک دا کاروبار گزارے مطابق بے شک دی دکان گزارے مطابق بے شک دی پراپرٹی گزارے مطابق تے نالے بھی آکے اللہ سونیا جتھے تو رکھے آئے اتھے رہ کے میں تیرے تے راضی ہاں اللہ تیرا شکر ہے تو میں نے بہت کچھ عطا کیتا ہے میرے نبی نے فرمایا توبہ لہو میں محمد او دے واسطے بھی خوشخبریاں دا اعلان کرنا ہوں صلی اللہ علیہ وآلہ وسلم رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا الذین آمنوا وعملوا الصالحات توبى لهم وحسن مآب اللہ اللہ آئیے ذرا توجہ کیجئے دعا کرو جڑے میرے ویر جڑے میرے بھائی کاروبار دے سلسلے اندر پریشان نے تجارت دکان دے سلسلے اندر پریشان نے دعا کرو اللہ انہاں دے کاروبار اندر برکتاں پا دے وے اللہ سانو عزت والا مال بھی دے وے تے اللہ سانو شکر والی زبان بھی دے وے اللہ سانو حلال دا مال بھی دے وے تے اللہ سانو شکر والا عمل بھی دے وے شکر والا دل بھی دے وے اللہ اللہ آئیے ذرا توجہ کیجئے توبہ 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 لہو کنہ کنہ واسطے بشارتاں نے کنہ کنہ واسطے خوشخبریاں نے آئیے ذرا توجہ کیجئے میرے تیرے محبوب پیغمبر نے بڑی پیاری گل کیتی ہے سبحان اللہ میرے آقا فرماندے نے المعجم الصغیر دے اندر اے حدیث پاک موجود ہے اور راوی دا نام ہے حضرت صوبان میرے نبی دا بڑا پیارا صحابی ہے اللہ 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 حضرت صوبان رضی اللہ تعالی عنہ اور راوی نے فرماندے نے ان صوبان رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم توبہ لمن ملک علی لسانہ لمن ملک لسانہ دو طرح دے الفاظ نکلنا دے نالیو میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا جیڑا خوش نصیب بندہ اپنی زبان تے کنٹرول رکھ دائے جیڑا قسمتاں والا بندہ اپنی زبان تے قابو پا کے رکھ دائے او دے واسطے بھی میں محمد توبہ دا اعلان کرنا آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم اور ذرا اپنا اپنا جائزہ لے لو میرے ویرو میرے بھائیو کیا تھوڑی زبان تو کوئی تنگ تے نہیں ہے کیا تھوڑی زبان تو کوئی پریشان تے نہیں ہے کیا تھوڑی زبان تے کنٹرول ہے کہ کوئی نہیں وہ جڑے زبان تے کنٹرول نہیں کر دے وہ بسا اوقات اللہ دے نیک بندیاں کولوں بد دعاواں لے بیٹھ دے نے جڑے زبان تے کنٹرول نہیں کر دے وہ بسا اوقات اللہ دی ناشکری کر بیٹھ دے نے وہ جڑے زبان تے کنٹرول نہیں کر دے وہ بسا اوقات زبان وچوں گالی دے بیٹھ دے نے وہ جڑے زبان تے کنٹرول نہیں کر دے وہ بسا اوقات اپنی زبان وچوں اچے بول بول بیٹھ دے نے وڈے بول بول بیٹھ دے نے تے جدوں وڈے بول بندہ بول بیٹھے پھر وہ وڈے بول بندے دے اگے آ جاندے نے بندہ پریشان ہوندا ہے اپنی زبان وچوں کڈیاں ہویاں گلاں دی وجہ تو اس واسطے اپنی زبان نو کنٹرول وچ رکھو اپنی زبان دے اوتے قابو رکھو میرا محمد تانوں بشارتاں دے رہا ہے آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم رب سونے نے بشارتاں دین والا بنا کے بھیجے ہے میرے تیرے پیر نو فرمایا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا
داعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللہ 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 میں پھر کیوں نہ پیار محبت نہ عرض کر دیواں او جڑے لاڑے لگ جان دے نے آقا دے سو رب دی او تر جان دے نے جڑے لاڑے لگ جان دے نے آقا دے سو رب دی او تر جان دے نے او میرے نبی دیاں حدیثاں نال پیار کر لو اللہ دنیا آخرت اندر تار چھڑے گا میرے نبی دیاں حدیثاں نال محبت کر لو میرے نبی دی سنت نل محبت کر لو میرے نبی دے طریقے نل محبت کر لو اے کائنات رہنا لیو میرے نبی دیاں بولیاں نل محبت کر لو اللہ دنیا آخرت اچھی فرما دے گا او جڑے لاڑے لگ جان دے نے آقا دے سو رب دی او تر جان دے نے جڑے لاڑے لگ جان دے نے آقا دے سو رب دی او تر جان دے نے مدنی دا جس دم ذکر ہوندے مدنی دا جس دم ذکر ہوندے دل مومنہ دے ٹھر جان دے نے دل مومنہ دے ٹھر جان دے نے جڑے لڑ لگ جان دے نے آقا دے سو رب دیو تر جان دے نے اللہ اللہ جنہ تک کیا کملی والے نو اونا یاران دی کی گل کریے جنہ تک کیا کملی والے نو اونا یاران دی کی گل کریے سر رکھ کے سونے دے قدماں وچ ہس دے مر جان دے نے سر رکھ کے سونے دے قدماں وچ ہس دے مر جان دے نے ہس دے مر جان دے نے جڑے لاڑے لگ جان دے نے آقا دے سو رب دیو تر جان دے نے سبحان اللہ توجہ کرنا او بڑیاں قسمت والے نے جڑے آقا دے کل بیندے نے او بڑیاں قسمت والے نے جڑے آقا دے کل بیندے نے سو رب دی جنت جان دے نے جدوں آقا دے در جان دے نے سو رب دی جنت جان دے نے جدوں آقا دے در جان دے نے اللہ اللہ جڑے لاڑے لگ جان دے آقا دے سو رب دیو تر جان دے نے سبحان اللہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے ایک اور خوش نصیب واسطے بھی تو بعد اعلان کیتا ہے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا تو لمن بقا علی خطیئتہ سبحان اللہ جملہ بڑا پیارا آ گیا گل بڑی پیاری آ گئی میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا اے کائنات دے رہن والو جڑا بندہ اپنے گناہاں تے روندا ہے میں محمد او دے واسطے وی توبہ دا اعلان کردا واں صلی اللہ علیہ وآلہ وسلم اور رویا کر اپنے گناہاں دے اُتے اوے آنسو بہائے کر اپنے گناہاں دے اُتے اوے اکھاں گلیاں کر لیاں کر اپنیاں غلطیاں دے اُتے اللہ پاک دی قسم ہے میرا نبی توبہ دے رہا ہے تے رب سونا آسماناں تو آوازاں دے رہا ہے اے میرے بندے گناہاں تے رونا تیرا کام ہے میں رب تیرے گناہاں نو
انج معاف کر دیاں گا کہ سارے گناہاں نوں نیکیاں اندر تبدیل کر دیاں گا۔ اللہ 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 تو پتہ ہی چلیا جڑے خوش نصیب بندے نو اپنے گناہاں تے رونا آ گیا، جڑے قسمتاں والے بندے نو اپنیاں غلطیاں تے رونا آ گیا، جڑے خوش نصیب بندے نو اللہ اللہ اپنے عیباں تے رونا آ گیا، او جناب والا بننے لگ جاؤ گا، او تر جاؤ گا، او دے واسطے تو بعد اعلان ہو جان گے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا۔ اللہ فرماندے نے نبی عبادی انا الغفور الرحیم۔ اللہ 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 فرماندے نے او میرے بندے اپنے گناہاں اُتے کدی رو لیا کر، اپنے گناہاں اُتے نادم ہو گیا کر، اپنے گناہاں اُتے شرمندہ ہو کے میں رب دے اگے آ گیا کر۔ اللہ پاک دی قسم ہے کوئی ناراض باپ اونی جلدی اپنے پتر نال راضی نہیں ہوندا جنی جلدی میں رب اپنے گناہگار بندے نال راضی ہو جانا۔ آوے تے سی میرے در تے مینوں مناوے تے سی میرے نال کال ملاوے تے سی۔ اللہ واللہ کائنات دے رہن والے رو لو اپنے گناہاں دے اوتے، تنہائی دے اندر رو لیا کرو، علیحدگی دے اندر رو لیا کرو، خلوت دے اندر رو لیا کرو، اور کلیاں بہ کے رو لیا کرو۔ جدوں روو گے رب برکتاں کر دے گا، تو بعد حقدار بن جاواں گے۔ سبحان اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب مسلم شریف دے اندر اے حدیث پاک موجود ہے۔ میرے تیرے محبوب پیغمبر انج کر کے ایک جگہ تے جنازہ پڑھاؤن گئے، چھوٹے جے بچے دا جنازہ ہے۔ او میاں اتے اللہ نو جویں منظور انجی ہونا ہے، کتے میں ایسے بزرگ بھی ویکھے نے 100 سال دی عمر نو پہنچ گئے تے ہونے اینیاں تکلیفاں نے، ہونے اینیاں کمزوریاں نے، ہونا دینے اللہ سونیا ہون تے تو کرم ہی کر دینے تے بہترے، ہون تے تو اپنا فضل ہی کر دینے تے بہترے کی میں نہ اپنے منہ موت پہ مگ دینے آندنے اللہ سونیا ہون دنیا دیاں ساریاں بہاراں ویکھ لیاں نے، ہون دنیا دیاں ساریاں خوشیاں ویکھ لیاں نے، اللہ سونیا ہون سانو اپنے کول بلا لے، ہون ساڈا دل دنیا تے نہیں ہو لگدا، کتے منہ موت منگ دینے موت آندی کوئی نہیں، تے کتے حالے زندگی دیاں چند بہاراں بھی نہیں ویکھن والا ویکھدا تے موت دا پیغام آ جاندا ہے۔ اللہ اللہ معصوم جیا بچہ ہے تے میرے نبی بچیاں نال پیار کرن والے، میرے نبی بچیاں نال محبت کرن والے، میرے نبی بچیاں نال شفقتاں کرن والے، اس بچے دا جنازہ پڑھایا تے میرے نبی جدوں کھڑے آئے بڑے میرے محبوب پیغمبر دے بوجھل بوجھل قدم نے، جس ویلے میرے نبی گھر تشریف لے آئے میرے نبی دیاں اکھاں وچوں آنسو جاری نے، جس ویلے میرے نبی گھر تشریف لے آئے میرے نبی دیاں اکھاں اشک بہار نے، میرے نبی بڑے غمگین نے، ہو سکتا ہے میرے نبی نو ایسی گل یاد آ گئی ہوئے کہ اللہ سونے نے میں محمد نو بیٹیاں تے 4 عطا کیتیاں نے پر اللہ نے بیٹا ایک بھی عطا نہیں کیتا۔ ہو سکتا ہے میرے نبی نو ایسی گل یاد آ گئی ہوئے کہ اللہ سونے تو ہی دین والا ہے، جے دین تے آویں تے جناب یعقوب نو 12 پتر دے
دے وے جے نہ دین تے آویں تے سونے محمد نو دے کے واپس لے لوے اللہ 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 کہنا دے رہنا لے میں عرض کرنا چاہنا میرے نبی رو رہے نے تے اج کر کے قربان جاواں میرے نبی دی پیاری بیٹی میرے نبی دی پیاری بیوی میرے نبی دی غم گسار بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا جس ویلے ویکھیا نبی رو رہے نے تے میرے محبوب پیغمبر دیاں اکھاں دے آنسو میری ماں نے اپنے دوپٹے نال صاف کیتے میرے نبی نو تسلی دیتی میرے نبی نو عرضاں کر دیاں نے اے میرے محبوب پیغمبر جے بچہ اللہ نے بلا لیا ہے اے دے اندر تے تو بالا ہو اس بچے واسطے بڑی خوشخبری ہے اس بچے دے نام اعمال اندر ایک گناہ بھی کوئی نہیں جدو بندہ وڈا ہوندا ہے ادو تے 100 گناہ کر بیٹھدا ہے اللہ اللہ میرے نبی نے ہمیشہ فرماندیاں نے آقا جی ھذا صافیر اے بچہ ٹر گئے تے اودے واسطے تے بشارتاں نے او تے جنت دی چڑیا ہے او تے جنت دا پرندہ ہے جنت دے اندر جتھے او دا دل کر دے دا پھردا ہے سونے پر کنا تسلی دتی اما عائشہ نے اللہ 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 حوصلہ دیتا اور اما عرض کر دیاں نے سونے پریشان نہ ہو تو بالا ہو او دے واسطے تے خوشخبریاں نے او دے واسطے تے بشارتاں نے کائنات دے رہن والےو جیڑا نبی ساری زندگی خود لوکاں نوں آندا تو بالا ہو اج اس نبی نوں اما عائشہ فرما رہیاں نے تو بالا ہو سونے اس بچے واسطے تے تو بائے تے میرے محبوب پیغمبر فرماندے نے ہاں ہاں نے میری پیاری عائشہ اس بچے واسطے بھی خوشخبری ہے تے او دے ماپیاں نے صبر کیتے تے او دے ماپیاں واسطے بھی خوشخبری ہے اللہ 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 پتہ چلیا اگر چھوٹی عمر دے اندر بچہ ٹر جاوے تے میاں اکھاں دے آنسو تے جائز نے مگر انج کوئی نہ آکھے کہ اللہ نے ظلم معاذ اللہ میرے نال ہی کرنا سی انج کوئی نہ آکھے اوے نا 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 اہو جے کفریہ بول نہ بولے کرو میرے نبی نے فرمایا تو بالغو او جڑا بچہ معصوم ٹر جاندا ہے او آپ بھی بشارت دے حقدار ہے تے او دے ماپے بھی بشارت دے او دے ماپے بھی بشارت دے حقدار نے خوشخبریاں دے حقدار نے اللہ اللہ کائنات دے رہنا دے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد کہہ دو پیار محبت دے نال اور نبی دا نام سن کے مسجد گونج جانی چاہی دیئے اللہ اللہ لے معمول بنا لو جدوں میں نبی دا نام آوے جھوم کے درود پڑھیا کرو میرے اور تہاڈے سونے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی نے ایک اور بندے واسطے خوشخبری دیتی ہے میرے تیرے سونے نبی فرماندے نے کائنات دے رہنا دیو جڑا بندہ گھوڑے دی کنڈ تے بیٹھ جاندا ہے تے گھوڑے دی لگام پکڑ لیندا ہے او دے واسطے بھی بشارت ہے مگر میاں او گھوڑا کیسا گھوڑا ہے اس گھوڑے دیاں کیا باتاں جدے چلن دیاں بھی قسم رب نے قرآن اندر اٹھا دیتیاں نے فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا او خوش نصیب گھوڑا ہووے جڑا جہاد واسطے چلدا ہے او خوش نصیب گھوڑا ہووے جڑا کفر نال قتال واسطے چلدا ہے اللہ اللہ دین اسلام نے کدی بھی کافرانوں بلا وجہ مارن دا حکم نہیں دیتا لیکن جدوں کفر حد تو زیادہ ظلم کرے اور میاں جدوں کفر ساڈے قبلہ اول تے قبضہ کر لوے جدوں کفر فلسطین تے قبضہ کر لوے اللہ اللہ اودوں رب نے اجازتاں دتیاں نے گھوڑیاں تے بہ کے جہاد کر سکدے ہو تے تا جہاد کرو پیدل جا کے جہاد کر سکدے ہو تے تا جہاد
کرو. اگر جناب والا کسی اور سواری تے جا کے جہاد کر سکتے ہو تے جہاد کرو. کائنات دے رہن والے ہو, میرے تیرے سونے نبی نے فرمایا جدوں بندہ گھوڑے اتے بیٹھ جاندا ہے او دی مہار نو پھڑ لیندا ہے تے آندا ہے اللہ سونیا اج میں مہاراں ذاتی کام لئی نہیں پھڑیاں, اج میں مہاراں پھڑیاں نے تیرے دین دی بلندی واسطے, اج میں مہاراں پھڑیاں نے تیرے دین دی عزت واسطے, اج میں مہاراں پھڑیاں نے تیرے نبی دی عزت واسطے. او میاں او کوئی گھوڑیاں تے سفر کردے نے سیر دی نیت نال, کوئی گھوڑیاں تے سفر کردے نے اپنے رشتہ داراں نوں ملن دی نیت نال, کوئی گھوڑیاں تے سفر کردے نے شوق دی وجہ تو. اللہ دی قسم ہے جڑے گھوڑے اتے بندہ بہ جائے جہاد دی نیت نال, رب دے دین دی سر بلندی دی نیت نال, ایسے گھوڑے اتے بہن والے نو میرا نبی تو بادیاں بشارتاں دے رہے ہے. سبحان اللہ. فرمایا تو بالہو اللہ اللہ اس مجاہد واسطے بشارتاں نے جڑا جہاد دی نیت نال گھوڑے دا سفر کر دے. سبحان اللہ سبحان اللہ. او میاں جہاد تے اسی بھی اج کردے ہو اللہ اللہ, جہاد تے اسی بھی جناب والا کرن دے قائلا. میرے ویراں نے جہاد کیتا کشمیر دے اندر اللہ اللہ, فلسطین دے اندر میرے ویر جہاد کر رہے نے, فلسطینی جہاد کر رہے نے, کوئی قلم نال جہاد کر رہا ہے, کوئی زبان نال جہاد کر رہا ہے, کوئی علم جناب والا پھیلا کے جہاد کر رہا ہے. اور مگر میاں میں قربان جاواں نبی دے صحابہ دے جہاد تو جڑے جہاد زمین تے کردے نے تے انہاں دے جہاد نو رب عرشاں تے بیٹھ کے اپنا قرآن بنا دیندا ہے. اللہ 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 سبحان اللہ سبحان اللہ. دعا کرو اللہ دے محبوب پیغمبر نے جیڑیاں جیڑیاں بشارتاں دتیاں نے اللہ انہاں ساریاں بشارتاں دا سانو حقدار بنا دے. اللہ اکبر. گلاں تے ہور بھی بڑیاں نے لیکن اج ٹائم اجازت نہیں دے رہا. اور میں ہر جمعے تے تانوں گزارشاں کردا ہوناں اول ٹائم آیا کرو, اول ٹائم آیا کرو. اور میرے ویرو ساری کوشش کرو جلدی آیا کرو. اور میاں اے زندگی سدا نہیں رہنی, اے جوانی سدا نہیں رہنی, اے جناب والا حسن سدا نہیں رہنا, اے تیرے کام تے کاج سدا نہیں رہنے. جمعے والے دن دیاں عزتاں تو کر لے تے تیرے واسطے بھی میرا محمد بشارتاں دے دے گا. سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. رب دا قرآن سچا میاں, رب دا قرآن سچا. اللہ فرماندے نے سونیا میں رب نے تینوں ڈران والا بھی بنایا ہے تے میں رب نے تینوں خوشخبریاں دین والا بھی بنایا ہے. فرمایا اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. اللہ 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 قربان جاواں میرے نبی نے کتے بشارتاں دتیاں. آپ نے فرمایا ابو بکر فی الجنہ, عمر فی الجنہ, عثمان فی الجنہ, علی فی الجنہ, صاحب فی الجنہ, سعید فی الجنہ, طلحہ فی الجنہ, زبیر فی الجنہ, ابو عبیدہ بن جراح فی الجنہ, عبدالرحمن بن عوف فی الجنہ. کتے میرے محبوب پیغمبر نے بشارتاں دتیاں. کائنات دے رہن والےو جنہ نے جنگ بدر اندر شرکت کیتی ہے انہاں ساریاں میرے صحابہ نو رب نے معاف کر دیتا ہے. کتے میرے محبوب پیغمبر نے بشارتاں دتیاں. آپ فرماندے نے کائنات دے رہن والےو جدوں میں محمد جنت اندر جاواں گا تے اللہ اللہ ہر ایک بندے دی کوٹھی اندر او دی بیوی ہوئے گی تے میری کوٹھی
اندر میری بیوی عائشہ ہوئے گی، میری کوٹھی اندر میری بیوی حفظہ ہوئے گی، میری کوٹھی اندر میری بیوی ام سلمہ ہوئے گی، میری کوٹھی اندر میری بیوی ام حبیبہ ہوئے گی۔ لہذا حیا کرو نبی دی ازواج دا، اور ادب کرو نبی دی ازواج دا، ادب کرو نبی دے صحابہ دا، ادب کرو اللہ دے نیک بندیاں دا، ادب کرو نبی دے اہل بیت دا۔ اللہ نے اللہ دے نبی نے انہاں واسطے بھی بشارتاں دتیاں نے۔ اللہ دعا کرو اللہ سانو ساریاں نوں نیک بناوے تے ساریاں نوں نیک بناوے۔ اللہ سانو ساریاں نوں خوشی والی، نیکی والی، حلال رزق کثیر والی، عزت والی، دین دی ڈھیر ساری خدمت والی اللہ سانو لمبی زندگی نصیب فرماوے، تے جدوں موت آوے تے شہادت والی موت آوے۔ یا اللہ بیت المقدس نو یہودیاں کولوں آزاد فرما دے۔ اللہ سونیا ساڈے کشمیری بھائیاں نو ہندوؤں کولوں آزاد فرما دے۔ اللہ سونیا جتھے جتھے مسلمان مظلوم نے اللہ انہاں نو کافراں دے ظلم کولوں نجات عطا کر دے۔ میرے تیرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑیاں جڑیاں باتاں تے توبہ فرمایا اللہ سونیا انہاں ساریاں توبہ دا سانو حقدار بنا دے۔ جی اللہ کے دعا کرو اللہ سانو عمل والا بنا دے۔ میرے پیارے بھائیو اگر جمعے سن دے رہے، تقریرہ سن دے رہے، عمل نہ کیتا تے میرے پیارے بھائیو کچھ فائدہ نہیں ہوئے گا۔ اللہ کے دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو ساریاں نو جویں اج اسی اس مقام تے کٹھیاں اللہ پاک سانو جنت اندر سونے محمد دا گوارڈ نصیب فرمائے صلی اللہ علیہ وسلم۔ یا اللہ ساڈے زندیاں نو بھی معاف فرما دے، ساڈے فوت شدگان نو بھی معاف فرما دے۔ یا اللہ ساڈے چھوٹیاں نو بھی معاف فرما دے، ساڈے بڑیاں نو بھی معاف فرما دے۔ یا اللہ جڑے تیرے دین دے راہ تے خرچ کر دے نے اللہ ایک ایک روپے دے بدلے دنیا تے بھی انہاں نو لکھاں کروڑاں نصیب فرما دے، اور کل قیامت والے دن بھی اللہ سونے اجر عظیم اور توبہ دا حقدار بنا دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب